تقاضے سمجھاؤں جیرا کم میرے رسول نے کیتے اسا ناپسند کریں دے ہیں جو نبی دے کیتو ایک کام کو چھوڑ دے میں اسا اے ناپسند کیتی ودیں جو نبی دا کیتا ہویا کام کر گنو تے صحابی نے نبی نال کی میں عدل کیتے فرمیدن اسا نبی دے نال ایسی محبت کیتی ہے پیغمبر دے نال ایسا عدل تے انصاف کیتے آپ دی بات اتنا اچھی مننی ہے کہ نبی صحیح نے جڑا کام کر دیتے اسا کنی پسند ہی نہیں کیتا جو نبی دا کیتا ہویا کام چھوڑ دیو یہ پیارے پیغمبر نال عدل دے تقاضے آنے آئیدو تے آخری حدیث سن میں بات اگو چلاواں صحیح بخاری جلد اول حدیث نمبر 403 بھی بین الناس بقباء نسجاهم آت فقال ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد انزل علیہ اللیلۃ قرآن فأمر ان يستقبل الكعبة فاستقبلوها وكانت وجوههم الى الشام فاستداروها صحیح بخاری دی حدیث ہے پیارے پیغمبر دا صحابی فرمے دے کہ ایک شخص ایک صحابی کتنا صحابی ایک صحابی ایک پیارے رسول دا صحابی فراجا حدیث آدھی ہے فوراً ولیا ہے حدیث سن کے فوراً سمہ راجا نہیں جو لحظہ باندھا نماز پڑھتا در سندا ول لگا ویسا نہیں فوراً صحابی رسول واپس گئے فرد عطیتہو پتر کو جری شاہ دیتی اسی فوراً واپس کی دی ساکس میں نبی دی حدیث سنی ودا میں عدل دے خلاف کام نہیں کر سکتا اے عدل ہی بھی آبات لمبی نہ ہو بنجے اللہ نے تے کو ساکو دوجہ حکم نہیں تے احسان دا کیڑی شاید احسان دا تعلق خالق نال بھی ہے احسان دا تعلق مخلوق دے نال بھی ہے صحیح مسلم دی جلد اول حدیث نمبر 8 ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کے نے سوال کی جا گئے اے اللہ دے رسول مل احسان کی ریشہ ہے احسان کی ریشہ ہے اصلا جنا کوئی نوا مسئلہ سنو نوا لفظ سنو کریں بھول کے پوچھے سے کہیں عالم کے نبی دا مفہوم کیا ہے اس صحابہ دی عادت ہے آ کے سوال کریں دے آج جبریل آیا بیٹھے آ کے سوال کریں دے اللہ دے رسول قرآن مقدس 14واں سپارہ سورت نمبر 16 سورت النحل دی آیت نمبر 90 میں تورے سامنے تلاوت کی تھی اللہ ذوالجلال والاکرام نے آیت دے اندر 3 حکم ارشاد فرمائن اللہ فرمائن دے ان اللہ یامر بالعدل اللہ عدل دا حکم دیں دے والاحسان اللہ احسان دا حکم دیں دے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اللہ قریبی رشتہ داریں کو دیون دا بھی حکم دیں دے اور آیت دے دوجے حصے دے وچ اللہ نے 3 چیزیں کنے 3 شئی کنے روکے فرمایا ینہا عن الفحشاء اللہ بے حیائی دے کم تو رکیں دے والمنکر میرا رب برائی کنے بھی ہٹکیں دے والبغی کائنات دا خالق زیادتی کرن تو بھی منع کریں دے گویا ہی آیت دے اندر اللہ نے 2 چیزیں کو جمع کیتے اللہ نے حکم بھی دیتے کہ انہیں احکام کو منو اور اللہ نے منع بھی فرمائے کہ اللہ دے ہٹ کے تو روک ونجو یاد رکھو اسا تسا انسان دی زندگی دا مقصد بھی یہ 2 چیز آئیں اللہ نے جیرا کم آکھیوں کو کر گنو جیرے تو ہٹ کے ہوں تو روک ونجو یہ بڑی جامع آیت ہے بہت سارے عناوین بہت سارے مسائل کئی سارے عقائد دا نچوڑ اور خلاصہ تے کو نظر اسی صرف کلی آیت دے نظر اسی آؤ میں اپنے انداز دے مطابق انتہائی سادہ انداز دے مطابق قرآن مقدس دی جامع اور پیاری آیت دا ترجمہ تورے سامنے رکھنا چاہتا اللہ فرمائے دے ان اللہ یامر بالعدل کائنات والو بلا شبہ یقیناً اللہ عدل دا حکم دے دے اللہ کریمہ کہیں کو دیں دی نبی کو حکم دیتی امتی چھٹا لیں یا صرف نبی تے نبی دے صحابہ کو حکم بعد آنے کو چھٹی اللہ نے کہیں کو خاص نہیں کیتا فرمایا ان اللہ یامرو اہل علم جان دن رب نے مفعول ذکر ہی نہیں کیتا تاکہ عموم دا فیدہ رہے سادہ لفظیں دے وچ اللہ نے ساری کائنات دی انسانیت کو حکم دیتے کہ کائنات دے اندر اگر تسا کام کرنے تے عدل والا کرنے یہ آیت دا ترجمہ سمجھا ہے تاکہ سارا عنوان تو کو سادہ انداز دے وچ ایک سبق ہوندے خطبہ جمعہ تو کو سمجھ آ سکے
فرمایا وال احسان اللہ تو کو حکم دے دے احسان دا، اچھائی دا، اچھے سلوک دا، نیکی کرن دا۔ وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى رب تو کو آرڈر پہ دے دے کہ اپنے رشتہ دارے کو قریبے کو اللہ نے جڑا تو کو مال لیتے ہوئے مال دے وچ انہیں تے صرف کرو، خرچ کرو۔ فرمایا ینہا عن الفحشاء بے حیائی کے نے اللہ ہٹ کے دا پہ کائنات والو رک ونجو، والمنکر ہر قسم دی برائی کے نے اللہ تو کو منع فرمے دے، والبغی اللہ دا اے بھی آرڈر ہے تے کائنات دے اندر کہیں دوجے انسان تے حتیٰ کہ حیوان تے زیادتی نہیں کرنی۔ یعظکم رب فرمے دے میں تو کو واز پیا کرنا، کیا کرنا؟ واز پیا کرنا۔ مفسر شنقیطی نے ازوال بیان دے وچ لکھی الواز الکلام الذی تلین لہ القلوب، واز آدھا نہیں ہو جو بات کو جدی طرف دل مائل تھی وے تیرے دل کو نرم کرے، تے کو ویدلا کے رب دی جنت دا مستحق ٹھہراوے، تے کو ڈرا کے اللہ دی جہنم تے اندر گھن ونجڑا لے کمے کنے روکے این لفظ کو واز آدھے راندے۔ فرمایا لعلکم تذکرون اللہ تو کو واز ہی واسطے نہیں کیتا جو ہک کان کنے سنو تے دوجھے جو لگا چھوڑو، نہیں لعلکم تذکرون تاکہ تسا نصیحت حاصل کرو، رب دے آنکھے کو منن والے بنویں۔ سامعین محترم این آیت دا سادہ جیا مفہوم او میں تھوڑے احادیث دے اور قرآن دے دلائل دے نال این آیت کو تمہارے سامنے کھولن دی کوشش کریں دا، مزید احکام و مسائل تمہارے سامنے بیان کرن دی کوشش کریں دا۔ اللہ نے فرمایا سب تو پہلا حکم انسانیت کو، کائنات پوری کو عدل دائے، کیڑی شاید ہے؟ ہاں یہ سبق ہوندے خطبہ جمعہ، جب تک یاد کر کے نہ اٹھو بیان دا فائدہ ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا میں سب تو پہلا تو کو حکم لیتے کیڑی چیز دا؟ عدل دا۔ یاد رکھو لوگو کائنات دے اندر سب تو عدل دا پہلا اگر مستحق ہے تے تمہارا سارا خالق اللہ ہے، اللہ دے حقوق دے وچ عدل کرنے۔ عدل دا دوجھا مستحق کائنات دا امام محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم، پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے نال بھی عدل کرنے، اور ان دے بعد پوری اللہ دی مخلوق دے نال عدل کرنے۔ اترائے چیزاں ہی نہیں عدل کہیں دے نال کرنے، اللہ نال، اللہ دے رسول نال، اللہ دی ساری مخلوق نال۔ سن اللہ نال عدل کیا ہوں دے؟ تو میں رب نال ظلم کر سکتے ہیں کیا؟ ول اللہ دے نال عدل دا کیا معنی؟ عدل دا معنی ہوں دے ہر شے کو، ہر چیز کو، ہر شخصیت کو او مقام دیونا جیرا ہوں دے شایان شان ہوگے۔ اللہ کو او مقام دیونے جیرا ہوں دے شایان شان ہے، اے اللہ دے نال عدل ہے۔ سادہ جی ایک مثال لینا، قرآن مقدس سورۃ النمل دی آیت نمبر 65 ہے۔ اللہ نے فرمایا قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ، اے میرا پاک پیغمبر اپنی امت کو سمجھاؤ کہ پس پردہ لکی ہوئی شے کو میں اللہ دے علاوہ کوئی نہیں جاندا، یعنی میں اللہ دا مقام ہے، میں لکی تے پس پردہ چھپی تے ڈھکی ہوئی شے کو بھی جاندا۔ رب دے نال عدل دا تقاضا ہے، جی میں اللہ عالم الغیب کائنات وچ بیا دوجھا کوئی عالم الغیب نہیں، ایکو ادن اللہ دے حق دے وچ عدل کرنا، رب دا او مقام مننا جڑا اون دے شایان شان ہے۔ دوجھی ایک سادہ جی مثال سمجھی، سورۃ المومن، سورۃ غافر بھی یاد ہے، اون دی بھی آیت نمبر 65 بھی اللہ فرماتے هو الحی لا الہ الا هو فادعوه مخلصین لہ الدین۔ کائنات دے لوگو اللہ الحی ہے، اللہ کیا ہے؟ الحی ہے۔ الحی کون ہوں دے؟ آسی البخاری جلد اول صفحہ نمبر 517 ہی بھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی وفات دے موقع تے کھڑے فرمیندن من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ ابو بکر صدیق نے الحی دا معنی کیتے، فرمایا الحی او ہوندے جڑا لا یموت جندے ہوتے موت نہ آوے۔ الحی کون ہوندے؟ عرض کیتے عدل سب تو پہلے اللہ نال کرنے، عدل دا معنی ہے ان کو او مقام دیونے جڑا ہوں کو ڈھک دیتے پھب دیتے چھک دے، اون دے علاوہ کہیں کو بھی او مقام ڈھک دا نہیں، این شاہ کو اللہ نال عدل عدل۔ اللہ فرمائے دے میں الحی کائنات دے اندر جتنا بھی کوئی مقرب نہیں، کائنات دے جتنا بھی کہیں دی شان اور عظمت نہیں،
ساری کائنات سب تو زیادہ انسانے وچوں اگر شان ہے تا تیرے سارے پیارے پیغمبر جناب محمد کریم دیے صلی اللہ علیہ وسلم. اللہ نے اپنے پیغمبر کو بھی سورۃ زمر دی آیت نمبر 3 وچ مخاطب فرمایا میرا پاک پیغمبرا انک میت و انہم میتون، الہی صرف میں ہاں تو پیغمبر بھی ہیں تا انک میتون، تو بھی موت مبارک آ سکدی ہے مگر میں مقام اے اللہ اپنا بنائے کہ لا یموت، میں اللہ تے کری موت نہیں آ سکتی. لوگوں میں عرض پیا کریں دا کائنات سب تو پہلے عدل دا مستحق تے او اے جے عدل دا حکم دیتے. اللہ دے نال عدل دا تقاضا ہے رب کو او مقام لیونے جرا دوجا کائنات وچ بیا کہیں کو نہیں لیونا. آپ پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دے نال تے کو عدل سمجھاواں. اج کائنات دے اندر انسانیت ظالم بن گئی ہے. اسا اللہ دے نال بھی عدل نہیں کیتا، پیغمبر دے حقوق دے وچ بھی اسا عدل دا دامن چھوڑ دیتے تا اللہ دے نت نہ کوئی عذاب تے آفتیں دی لپیٹ وچ گھیرے ودے. پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دے نال عدل دا تقاضا سورۃ الحجرات دی آیت نمبر 2 رب کریم فرمائے دے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. کائنات دے لوگوں میرے پیغمبر نال عدل ہے جو نبی دی بات جتنا اچھی ہے بھی کہیں دی بات اتنا اچھی نہیں. یہ پیغمبر دے نال عدل دا تقاضا ہے بھی. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات سب تو اچھی، جی میں نبی دی ذات سب تو اچھی ہے ایویں پیغمبر نال عدل دا تقاضا ہے کہ سارے پیغمبر دی بات بھی سب تو اچھی ہے. صحابہ نے نبی نال کی میں عدل کیتے تے کو مختصری میں اشارے کریں دا ونجا. ابو بکر صدیق رضی اللہ عنہ جان دے وے اس ساری امت دا سب تو عظیم تے پہلا مومن، کامل مومن اور متقی اگر کوئی بھی انسان اون دا نام ابو بکر صدیق رضی اللہ عنہ. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی خلافت دا پہلا خطبہ ارشاد فرمایا. سیرت ابن ہشام جلد 4 صفحہ 318 حسن سند دے نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن اے پیغمبر دے صحابیو اطیعونی ما اطاعت اللہ و رسولہ، میں ابو بکر صدیق دی اطاعت بھی ہوں ویلے تک کرائے جڑے ویلے میری گال اللہ نال مل دی ہوئے، میری گال اللہ دے رسول نال مل دی ہوئے. حالانکہ ابو بکر کدیں اللہ تے رسول دے خلاف گال کر ہی نہیں سکدا. اتے کو سا کو سمجھائے سی جو نبی دے نال عدل دا تقاضا ہے کہ پیغمبر دی بات سب تو اچھی رکھنی. فرمایا فَإِذَا عَصَيْتُ اللَّهَ وَرَسُولَهُ فَلَا طَاعَةَ لِي عَلَيْكُمْ. اے صحابیوں اگر میں ابو بکر دی بات بھی نبی دی بات نال ٹکرا ونجے، نبی دی بات کو اچھا رکھا ہے ابو بکر دی بات نہیں ہو سی. اے ابو بکر نے عدل سمجھائے. آج تو میں اپنی مرضی تے خواہش کو سامنے رکھ کے، آج دنیا دی من اور چاہت کو سامنے رکھ کے نبی دی بات کو جھکا کی تھی ودیں. ابو بکر صدیق نے عدل دا تقاضا سمجھائے کہ کائنات دے امام دی بات سب تو اچھی ہے. دوجے صحابی سیدنا عمر بن فاروق دا فرمان صحیح البخاری جلد اول حدیث نمبر 1605. عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حجر اسود کو بوسہ پہنے دن. بوسہ دیوڑ دے بعد فرمیدن شیئن صنعہ النبی صلی اللہ علیہ وسلم فلا نحب ان نترکہو. ابو بکر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمیدے اے نبی دے صحابیو او اسا تو کو نبی دے نال عدل دے تقاضے سمجھاؤں جیرا کم میرے رسول نے کیتے اسا نا پسند کریں دے ہیں جو نبی دے کیتو ایک کام کو چھوڑ دے میں. اسا اے نا پسند کیتی ودیں جو نبی دا کیتا ہویا کام کر گنو. تے صحابی نے نبی نال کی میں عدل کیتے فرمیدن اسا نبی دے نال ایسی محبت کیتی ہے، پیغمبر دے نال ایسا عدل تے انصاف کیتے. آپ دی بات اتنا اچھی مننی ہے کہ نبی صحیح نے جڑا کام کر دیتے اسا کنی پسند ہی نہیں کیتا جو نبی دا کیتا ہویا کام چھوڑ دیو. یہ پیارے پیغمبر نال عدل دے تقاضے آنے. آئیدو تے آخری حدیث سن میں بات اگو چلاواں. صحیح بخاری جلد اول حدیث نمبر 403 بھی بین الناس بقباء نسجاهم آت فقال ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد انزل علیہ اللیلۃ قرآن فامر ان یستقبل الکعبۃ فاستقبلوها وکانت وجوہهم الى الشام فاستداروها. صحیح بخاری دی حدیث ہے. پیارے پیغمبر دا صحابی فرمیدے کہ ایک شخص، ایک صحابی، کتنا صحابی؟ ایک صحابی آئے قبا مسجد اندر نٹھے سی لوگ صبح دی جماعت کرے ہی کھڑے. کیا کرے ہی کھڑے؟ تے سالوں کوئی صبح ٹائم آوے کیا خیال ہے؟
نیندر نہیں سے ہوندے اے پیغمبر نال دین نال اللہ نال شریعت نال عدل کیتے سے اللہ نے تا عدل دا تقاضا ہے رسے صحابہ نماز دی جماعت دے اندر آمن والا شخص آکے آدے اے نبی دے صحابیوں حالت نماز دے وچ اپنے منہ بیت اللہ دی طرف پھیر گنو پہلے قبلہ بیت المقدس آنا اڑے ہی منہ کر کے نماز پہ پڑھ دیاں ایک صحابی نے آکے اپنے منہ بیت المقدس کے نے ہٹا کے بیت اللہ کعبہ دی طرف کر گنو نبی دے صحابی نے نماز دے وچ منہ بیت اللہ تو چاکی تھا اللہ دے رسول دے نال عدل دا تقاضا ہے کان دے اندر پیارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان آ گئے ساری کائنات چھٹ دیئے چھوڑ دے لیکن محمد دی فرمان اور بات کو چھوڑن دی گنجائش ہے صلی اللہ علیہ وسلم آؤ لوگو عدل دی بات پہ کریں نامی اللہ نال عدل لسیم رسول نال عدل لسیم تریجی بات ساری اللہ دی مخلوقات دے نال عدل کرنے سورۃ النساء دی آیت نمبر 58 ہے میرا رب فرمائے دے وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ اے کائنات والو جڑے ویلے فیصلے کرو آپس دے اندر کئی پنچایت دے اندر کوئی فیصلہ آ گئے کئی عدالت دے اندر بیٹھے ہوئے اللہ نے تو کو عہدہ اور اختیار لیتے کوئی فیصلہ آ گئے ان تحکموا بالعدل رب فرمائے دے فیصلہ کرنے تے عدل دے نال کیری شے نال عدل دے نال فیصلہ کرنے اللہ کریم ایک پاسو سارا دشمن ہے بی پاسو دوست ہے ایک پاسو رشتہ دار ہے بی پاسو تریجی قوم دا بندہ ہے ولتا چاہیے دا اسی جو اسا اپنی قوم اپنے دوست دے حق کے چلوں رب فرمے دے نہیں سورۃ المائدہ دی آیت نمبر 8 ہے ولا یجرمنکم شنآن قوم علی اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوی رب فرمے دے اگر مخالف دشمن ہی آ کے حق تے کیوں نہیں اگر دشمن بھی حق تے تیں گال رشتہ دار دی نہیں کرنی بلکہ عدل دی بات کریں دے دشمن دے حق وچ بات کرنی کیا خیال ہے اج اساں مسلمانی میں کریں دے ودے اے پستیاں اے پسپائی اے ذلت اللہ دی طرف نت نئی آفت اور عذاب کیوں اندن سوچے وے کریں آدم علیہ السلام جنت وچ رہندا پیا اللہ دا ایک فرمان بھلائس اللہ جنت وچ رہندے ہوئے نبی کو کڈ چھوڑے تو میں ساری شریعت کانڈ پیچھے سٹی ودے کیا خیال ہے ساکو جنت ونجانے سی سامعین محترم اللہ تبارک و تعالیٰ نے ہر مسئلے دے اندر ہر معاملے دے اندر ساکو اگر حکم ریتے تے عدل دا ریتے فرمایا اگر تسا بولے دے وے تائیں بات عدل نال ہوئے فیصلہ کریں دے وے فیصلہ عدل والا ہوئے کہیں دے حق وچ گواہی دے دے وے ول رشتہ داری تے پیسے تے دولت تے دنیا دے ظاہری صورتیں دا خیال نہیں کرنا بلکہ دامن تھامنے تے عدل دا دامن تھامنے سورۃ الانعام دی غالباً آیت نمبر 52 ہے میرا رب فرمائے دے وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قربا اے مسلمانوں اے مومنوں بھاویں گال توارے سکے باپ بھائی بیٹے بھتیجے چاچے دے خلاف کیوں نہ ہوندی پئی ہوئے جڑے ویلے بھی زبان ہلو تے گال کرو عدل والی انصاف والی آج جدید دور ہے فیس بک دا استعمال کریں دی تو فیس بک دا ہوتے کمنٹ لکھنے جیری پارٹی تیرے مخالف ہے ایسا دا ہوندہ ستیہ ناس کر دیں دے نانا میرے بھائیو اللہ نے ساکو حکم دیتے عدل دا دیتے کوئی جتنا بڑا مخالف کیوں نہیں تائیں اگر بات کرنی ہے تو انصاف والی کرنی ہے عدل والی کرنی ہے حتیٰ کہ اللہ تبارک و تعالی نے سورۃ الحجرات دی آیت نمبر 9 دے وچ ارشاد فرمائے فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ اگر دو مسلمانے دے گروہیں دے درمیان تے کو فیصل تے پنچایتی بنایا گئے اگر تے فیصلہ کرنے دو گروہیں دے درمیان تے فیصلہ رشتہ داری دی بنیاد تے نہ کریں فیصلہ رشوت یا پیسے دی بنیاد تے نہ کریں بلکہ فیصلہ کریں بالعدل انصاف والا عدل والا محترم سامین جڑے ویلے بندہ اس قدر عادل بنویں دے اس قدر عدل کرن والا بنویں دے متائیں کو معمولی سمجھی پہ ہو بھی مولوی ولا ہی عدل دا لفظ کیوں کھڑا رٹیں دے آتے کو دا انعام سناوا صحیح مسلم جلد اول حدیث نمبر 1827 ہے میرے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمائے ان المقسطین عند اللہ علی منابر من نور ان یمین الرحمن عز وجل وکلتا یدیہ یمین الذین یعدلون فی حکمہم واہلیہم وما ولو اللہ دا پاک پیغمبر فرمائے دے جڑے لوگ دنیا تے عدل کریں دیں کیا کریں دیں عدل کریں دیں انصاف دا فیصلہ کریں دیں نہیں قیامت دے اللہ دے سجی پاسوں نور دے ممبر تے چڑے بیٹھے ہو سکتے کیری شاید ہے ایک کاٹھی تے ممبر تے جرا کھڑ تھی وینا اساں دی عزت کریں دیں جو مولانا صاحب ممبر دا وارث ہے
عزت کیوں کریں دیں کیری شاید وارث ہے یہ ممبر کیری شاید ہے لکڑ دا ہے سارے سامنے تیرے میرے سامنے جرا لکڑ دے ممبر دے کھڑا ہوئے اون دی تا عزت سمجھ دیں لیکن جڑا رب دے سچی پاسوں نور دے ممبر دے سوار ہو سی کیا خیال ہے اون دی عظمت دے کیا کہنے عزت و عظمت کہہ دے واسطے جڑے دنیا دے اندر کیا کریں دن عدل کریں دن آتے کو دساما میرے نبی دے یارے نے کیوں جمع عدل کیتے حدیث صحیح البخاری جلد اول حدیث نمبر 2587 ہے ان عامرن قال سمیت النعمان بن بشیر رضی اللہ عنہما وہو علی المنبر یقول آتانی ابی عطیتا فقالت له امرت بنت رواحتا نعمان بن بشیر صحابی رسول ممبر تے فرمیدہ کھڑے کسا فرمیدہ پہ ممبر تے مسئلہ پہ رسیں دے آدھے میرے والد میں کو ایک عطیت توفہ دیتا ہا فقالت له امرت بنت رواحتا لا ارزا حتی تشہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری اممہ نے آنکھیں میری گھر والی نعمان بن بشیر فرمیدے میری والدہ نے بشیر دی گھر والی نے فرمائے اے صحابی رسولہ ایک پتر کو توفہ تے ہدیہ دیندہ پہیں آؤ لوگوں اپنی اولاد دے وچ ظلم تے نا انصافی دے معاملے تے فیصلے کرن والے ہو اللہ دے رسول دا عمل سنائے صحیح بخاری پہ پڑھ دا فرمیدن صحابی رسول نے ایک بیٹے کو ایک ہدیہ تے عطیہ تے توفہ دیتے ان دی گھر والی نے آکھی میں اوہ تک راضی کہنے بھی جب تک اللہ دے رسول گواہ نہ پڑھ منجے پیارے رسول دعائے فاتح رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال آتیت سائر والدی کا قال لا قال فتق اللہ وادل بین اولادکم صحابی رسول نبی سے کو آکے دسیں دے جو ایک پوتر کو کشا لیتی می تے بننے کو کوئی نہیں لیتی اللہ دا رسول فرمے دے میں ظلم تے گواہ نہیں بندا کیری شاید ہے ظلم تے گواہ نہیں بندا اساں تا ہر دوجھے نال ظلم کی دی ودیں سکی اولاد کو اگر ایک کو دے میں دوجھے کو نہ دے میں تیرا نبی پیارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہی کو ظلم پیا فرمے دے نسائی دے لفظن اور پیارے نبی نے تے ہوتے گواہ بڑھنا پسند نہیں کیتا صحابی دا عمل دیکھ تو میں بھی قرآن حدیث سنتے بیٹھے ہیں دے دیں آج سارے کنے کتنا عدل تھی دن کتنا انصاف تھی دن پیارے رسول دا صحابی فراجا حدیث آدھی فوراں ولیہ ہے حدیث سن کے فوراں سمہ راجہ نہیں جو لحظہ باندھا نماز پڑھتا در سندہ واللگا ویسا نہیں فوراں صحابی رسول واپس گئے فرد عطیتہو پتر کو جری شہدیتی اسی فوراں واپس کی دی ساکس میں نبی دی حدیث سنی ودا میں عدل دے خلاف کام نہیں کر سکتا اے عدل ہی بھی آبات لمبی نہ ہو بنجے اللہ نے تے کو ساکو دوجہ حکم نہیں تے احسان دا کیڑی شہدہ احسان دا تعلق خالق نال بھی ہے احسان دا تعلق مخلوق دے نال بھی ہے صحیح مسلم دی جلد اول حدیث نمبر 8 ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کے نے سوال کی جا گئے اے اللہ دے رسول مل احسان کی ریشہ ہے احسان کی ریشہ ہے اساں جنا کوئی نوا مسئلہ سنو نوا لفظ سنو کریں بھول کے پوچھے سے کہیں عالم کے نبی دا مفہوم کیا ہے اس صحابہ دی عادت ہے آکے سوال کریں دیں آج جبریل آیا بیٹھے آکے سوال کریں دیں اللہ دے رسول احسان کی ریشہ کو آدن فرمائے اللہ احسان وان تعبد اللہ کانکا تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ اے صحابیہ اللہ نال احسان اے ہے جو رب دی عبادت اس قدر انہماک توجہ خوش و خضوع دے نال کرنی ہے ایویں محسوس تھی وے جو تو اللہ کو دہدا کھڑی کیا محسوس تھی وے اساں دا نماز کھڑے ہوندے کوئی کڈو دی کہیں کو کیرا خیال کہیں کو کیڑی توجہ اللہ دا پاک پیغمبر کیا دسیں دا پہ احسان ہے رب دی عبادت ایویں کرنی ہے جی میں جو تسا اللہ کو دے پائے فرمایا جے ایمان دا اس قدر کامل اعلیٰ درجہ حاصل نہیں ہوندہ ول اتنا تو ضرور ہونا چاہیے جو اللہ تو اکو رہ دا پائے جڑے ویلے کوئی غلام کوئی نوکر کوئی ملازم اپنے مالک دے سامنے کوئی ڈیوٹی سار انجام لیں دے کیا خیال ہے اندے وچ کوئی کوتاہی کرے سی اللہ دے نال احسان ہے رب دی عبادت دے وچ اس قدر خشوع و خضوع ہوئے کہ اندے اندر انسان آمدن ذرہ برابر بھی کوتاہی نہ مڑے اللہ نال بھی احسان انسان کو اللہ نے بولن دے اندر احسان دا حکم دیتے کام دے اندر اعمال دے اندر بھی احسان دا حکم دیتے اکسے کتھا دیتے سی سورۃ القصص دی آیت نمبر 77 ہے اللہ فرمائے دے احسن کما احسن اللہ الیک بڑی پیاری آیت ہے تو نکتہ ایک ذرا سمجھائے ہوں رب فرمائے دے احسن کائنات والوں میری مخلوق نال ایمیں سونا سلوک کرو ایمیں نیکی تے ایمیں احسان کرو جی میں اللہ نے توادے نال احسان کیتے احسان کی میں کرو جی میں کہیں کی دے
اللہ نے کیتے سارے مسلمان بیٹھو اے دسو جی میں اللہ کرے ای میں کوئی انسان کر سکتے اللہ اے کیوں آکھے احسان ای میں کرو جی میں اللہ نے کیتے نقطہ سمجھی اللہ نے تے کو زندگی دیتی ہے دیتی سی یا کون سی دیتی اللہ نے تے کو زبان دیتی ہے اللہ نے تے کو بے شمار نعمتاں دیتن چوکھے پیسے کی دھیان سی کوئی بدلا کی دس کوئی صلہ منگے اللہ نے اللہ فرمائے میں تیرے ہوتے احسان کیتے مفت تیرے نال احسان کیتے میں بغیر عوض دے بغیر تعاون دے بغیر کئی زارت پیسے دے میں مفت دے اندر بغیر کئی تمے دے میں تیرے نال احسان کیتے تو بغیر تمے دے میری مخلوق نال احسان کر حدیث سناوتے کو صحیح مسلم جلد اول حدیث نمبر 1955 ہے میرا پیارا پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے ان اللہ کاتب الاحسان علی کل شیء اے میرے امتیو اللہ نے ہر شے دے نال احسان کرن کو لازم قرار دیتے انسان دی گال نہیں بھی تھی دی ہر شے دے نال اللہ نے احسان دا حکم دیتے حتیٰ کہ پیارا رسول فرمے دے فائزہ قتل تم فآسن القتلتا کئی شے کو قتل بھی کرنے کوئی حرام موزی جانور ہے یا کوئی انسان ہے اندر ہوتے اسلامی حکومت حد نافذ بھی کریں دی اگر اندر قتل بھی کرنے تے احسان نال کرنے فائزہ زبح تم فآسن الزبح حتیٰ کہ اگر جانور بھی زبح کریں دے وے ان کو بھی زبح کرنے تے احسان نال کرنے اے دسو جری شاہ زبح تھی دی پی ہوئے اندر نال احسان پہ تھی دا ہوتے پیارے رسول نے یہ کیوں فرمائے جو زبا بھی کرنے تے کتنال کرنے احسان نال کرنے سونے سلوک نال کرنے اللہ دے پاک پیغمبر وضاحت فرمایا وَلْيُحِدَّ أَحَدُكُمْ شَفْرَتَهُ فَلْيُرِحْ ذَبِيحَتَهُ اگر جانور زبا پیا کریں دی اندے نال احسان ہے تیری چھری اس قدر تیز ہوئے کہ فوراً دی جان کو نہیں تھی ونجے ان کو تڑپا کے عذاب لے کے بھی زبا نہیں کرنا اسلام کیسا پیارا دین ہے پیغمبر دی زبان کتنا مٹھی اور پیاری ہے ہر انسان دا ہر مخلوق دا حتیٰ کہ جانور دے نال بھی اگر اسلام نے حکم دیتے تے اچھائی دا دیتے احسان دا دیتے سونے سلوک دا دیتے حتیٰ کہ بولن دے اندر بھی سورۃ البقرہ دی آیت نمبر 83 ہے میرا رب فرمائے دے قولوا للناس حسنا اے کائنات والو جدہ بھی بول بولو تے سونا بولو جدہ بھی بول بولو سونا بول بولو اگر ملازم ہی مالک نال بول بولنی سونا بول اگر مالک ہی اپنے نوکر نال بات کرنی تے احسان والی سونی بات کرنی ہے اگر عالم تے خطیب ہی اپنے مقتدیے نال گال کرنی تاوی سونی گال کرنی ہے اگر مقتدیے امام نال گال کرنی تاوی گال کیری کرنی سونی کرنی احسان والی کرنی ہے بات لمبی نہ ہو ونجے احسان دے ہوتے حکایت سن میں اگلی بات چلاواں سورۃ الاعراف دی آیت نمبر 56 ہے اگر تے کو آیت سمجھ آ گئی نا انشاءاللہ احسان دی اہمیت تیرے دل وچ بہ ویسی میرا رب فرمائے دے ان رحمت اللہ قریب من المحسنین اے میرا پاک پیغمبر انہیں لوگیں کو آکھ اللہ دی رحمت احسان کرن والے دے قریب ہوندی ہے اللہ دی رحمت اور رحمت جنگو چاہی دی علواؤ اللہ دی رحمت کہنے قریب ہوندی ہے احسان کرن والے دے قریب ہوندی ہے ذرا نکتہ سمجھ اللہ نے اے نہیں فرمایا جو احسان کرن والے اللہ دی رحمت دے قریب ہوندن نا اللہ فرمائے دے اللہ دی رحمت احسان کرن والے دے قریب ہوندی ہے کیا مطلب فرمائے دے میری مخلوق نال اچھا سلوک احسان تو چکر تے کو آمن دی ضرورت نہیں میری رحمت چل کے تے رو آوے کیسی پیاری چیز ہے احسان کرنا اللہ نے تریجہ حکم نہیں تے فرمائے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اگر اللہ نے تے کو متمول صاحب ثروت مالدار بنائے اللہ دے رتے ہوئے مال کو اپنے رشتہ داریں دے ہوتے اپنے قریبیں دے ہوتے مستحقین دے ہوتے اللہ دے رتے ہوئے مال کو خرچ کیتا کر بڑا پیارا انداز اپنا ہے اللہ نے سورۃ البقرہ دی آیت نمبر 177 دے وچ اسادے ہیں نا یار اے بھی سپیکر چنگا ہے لیکن فلاں ہے جرا سپیکر اصل سپیکر ہوا لوگ کہتے ہیں یار اے مولوی بھی ٹھیک ہے لیکن اصل عالم ہوا کیا مطلب عالم دوہے کو منے دے پاؤں لیکن زیادہ بہتر اوندا پہ منے دے جدا دن اصل ہوا ایمیں اللہ نے بھی انداز اپنا ہے فرمایا میں اللہ تو کو دساواں اصل نیک کون ہوں دے اصل تو نیک بڑی ودے ہوں دے نا رب فرمائے دے میں تو کو دسیں دا کہ اصل نیک کون ہوں دے
سورۃ البقرہ دی آیت نمبر 177 میرا رب فرمیندے وآت المال علی حبہ ذوی القربا، جیڑا بندہ اپنے مال کو حالانکہ دل وچ چاہت ہاسی جو مال میں خود استعمال کراں، اپنی آل اولاد تے استعمال کراں، این دے باوجود بھی اپنے مال چو اپنے رشتہ داریں کو چاہ دیتے، رب فرمیندے میری نگاہ وچ اصل نیک یہ بندہ ہی اللہ دی نگاہ وچ اصل نیک بنن دی کوشش کیتی کر۔ اللہ تبارک و تعالی نے سورۃ الروم دی آیت نمبر 38 دے وچ ارشاد فرمائے فاتی ذل قربا حقہ، کائنات والوں قریبی رشتہ داروں کو انہیں دا حق جو کیا فرمائے۔ میں تو کو پہلے شروع وچ سمجھایا جو میں قصے کہانی والا مولی نہیں، میں تو کو آیتیں دے ترجمے سمجھے سا، اللہ دے پیارے رسول دے پیارے فرامین دا مفہوم سمجھے سا۔ رب پیا فرمائے دے رشتہ دار کو ہوں دا حق جو، اے نسیا کیا اپنا مال رشتہ دار کو جو اللہ دا سامنے چاندے رب نے جرا تے کو مال تے دولت دیتی ہے، کلہ تیڑا نہیں تیرے غریب رشتہ دار دا بھی دے حق ہے۔ فرمایا ذل قربا حق ہوں رشتہ دار کو ہوں دا حق ادا کر، مطلب سمجھی ودا میں اندو تے منت پہ لینا، بلکہ اللہ نے خود حق بڑھائے تیرے مال دے اندر غریب رشتہ دار دا۔ اور بڑی پیاری حدیث صحیح البخاری جلد اول حدیث نمبر 1442، پیارا پیغمبر فرمائے ما من یوم یصبح العباد فیہ الا ملکان ینزلان، ہر صبح ہر روز اللہ آسمان تو دو فرشتے نازل کریں دے، کیا نازل کریں دے؟ دو فرشتے نازل کریں دے، فیقول احدہما اللہم آت منفقا خلفا، فرشتے آکے دعا کریں دے اللہ کریمہ جرا تیرے نا تیرے وے ان کو دی جاتے بیات آکر۔ اساں نیک لوگیں کے نے دعا کرویں دے ہیں، اے فرشتہ پیا دعا کریں دی جندے کھاتے چ گناہ دا تصور بھی کوئی نہیں، دعا ہوں دے واسطے پیا کریں دے اے ربا جرا تیرے نا تیرے دے کو ڈوڑا عطا کر۔ دوجا فرشتہ دعا کریں دے اللہم آت ممسکن تلفن، اے مالک کریمہ جرا اپنا مال روک روک کے رکھے تیرے نا تے خرچ نہ کرے، میں فرشتہ دعا پیا کریں دے اندے مال کو تباہ اور برباد کر دے۔ کیا خیال ہے آج سارے نقصان کیوں پہ اندن؟ آج تیرے رڑ رقبے دے اندر، تیری تجارت دکان دے اندر، تیرے مال اور کاروبار دے اندر اے نقصان کیوں پہ اندن؟ آسمان تو فرشتے نازل ہو کے بد دعائی پہ کریں دن انہیں لوگیں دے بارے جرے مال سانب کے رکھ دن، غریب رشتہ دار کو، قریبی انسان مظلوم غریب کو، مسافر اور ذی حاجت کو دے نہیں عطا نہیں کریں دے۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان ہے بننے کو کیا عطا کرنے، آج تے ایسا سکے بیٹے دے حق حضم کرویں دے ہیں نا، پوتر دا حصہ ہے جائیداد دے وچ، لیکن آج تے مسلمان دی جائیداد دے دولت دے وچ بیٹی جیسی محبوب اور مظلوم چیز دا حصہ کوئی نہیں۔ آتے کو حدیث سناما پیارے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان صحیح بخاری دے اندر حدیث نمبر 2457 ہے، پیارے نبی فرمائے من ظالم قید شبر من الارض توّقہ من سب ارضین، جڑے بندے نے کہیں دی ایک گٹھ زمین تے قبضہ کیتا، کتنا وگھے دی گال نہیں، مربع دی گال نہیں پی تھی دی، نبی سی فرمیدن جا ایک گٹھ کہیں دی زمین تے قبضہ کیتا، دی قیامت تے اللہ 7 زمینے دا توق بڑھا کے ایسے انسان دی گردن پوارے سی عطا کیتا کر رشتہ دارے کو، نتا کر حقدارے کو انہیں دا حق، تاکہ تو میں آج اللہ دی پکڑ کے نے بچ بنیوں۔ سمجھی ودے ہوں دے سادہ مال ہے، سادہ مال ہے۔ پیارے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان ہے، الصحیح مسلم جلد اول حدیث نمبر 2959 ہے، میرا پیارا نبی فرمائے دے یقول العبد، کہیں غیر محرم دے نال گفتگو کریں دے علمیں دے ایمیں سمجھے کہ ان زبان دے نال بدکاری کی تھی، وَلْيَدْ زِنَاهَ الْبَطْشِ، فرمایا اللہ دی منع کردہ چیز کو صرف ہاتھ چلائیں دے، اللہ ان دے حق دے اندر زنا اور بدکاری دا گناہ لکھ دے سی۔ وَالرِّجْلُ زِنَاهَ الْخُطَى، اور کوئی بندہ اگر بے حیائی دے کم دی طرف صرف چل کے گئے، اجا کم کیتا کون سی، ارتکاب گناہ نہیں ہویا، صرف بے حیائی دے کم دی طرف اگر چل کے گئے، میرا رب دا رسول فرمے دے اون بندے دے حق چ اللہ بدکاری پہلے لکھ دے سی۔ اللہ کے نے دعا کی تھی کر اللہ سا کو فاشا دے ہر صورت اور ہر شکل کے نے تمام مسلمانے کو محفوظ رکھے۔ آدھو جی چیز ہے والمنکر، میرے رب نے برائی دے کم تو روکے، کیری شاید تو روکے، برائی دے کم تو روکے۔ اللہ دے رسول منکر کیا ہوں دے، مفسرین شارحین لکھ دیں مستن کرہ العقل والفطرت، انسان دا اپنا دل بھی یہاں دا پہ ہوں دے یار ایک کام نہ کر برا ہے، منکر ہے،
صحیح مسلم دی حدیث نمبر 2553 ہے. نواس بن سمان رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والاسم قال البر حسن الخلق والاسم ما حاک فی صدرک وکرہت ان یطلع علیہ الناس. بڑی پیاری حدیث ہے, بڑا میزان ہے, ذرا سمجھیں کو. صحابی سوال پہ کریں دے اے اللہ دے رسول نیکی کیری شے کو آدن, گناہ کیری شے کو آدن. تائیں میں کریں سوال کی تے عالم کنے اپنی مرضی دے کام کر گندے ہیں, غلطی تھی مجھے ول کوئی خوش قسمت ودا پوچھدا ہوندے سیاں مولوی صاحبہ اے دسو اے غلطی تھی گئی ہے شریعت وچ حل کیا ہے, وہ بھی کوئی گھٹ لوگ صحابی کم کرن کے نے پہلے رسول تو سوال پہ کریں دن نیکی کیری شے دا نام ہے. اے مسلمانو آج تھوڑا سا اخلاق گر چکے, اخلاقی اقدار دی تیرے میرے وچ کمی اندی ہے, ورنہ کافر بھی دیکھ کے تک اسو کو مسلمان ہو ونجیا. پیارا نبی فرمے دے نیکی سونے اخلاق کو آدن, نیکی کہیں کو آدن اچھے اخلاق کو آدن, پیارے اخلاق دا نام نیکی ہے. اللہ دے رسول اے دسو برائی تے گناہ کہیں کو آدن, فرمایا اے جھا کام جرا تیرے دل چ کھٹ کے تو نا پسند کریں جو ای کام تے میں کو کوئی دیکھ نہ گھنے لوگوں کو پتہ نہ لگ ونجے, ہر وہ کم گناہ دا ہو سی, ہر وہ کم اسم والا ہو سی. اور اللہ نے ینہا عن المنکر, رب نے سگو منع فرمائے منکر دے کم تو. آخری اور 6ویں بات سمجھ میں اپنی بات کو اختتام دی طرف کہنا ونجا, اللہ نے البغی تو منع فرمائے, رب نے زیادتی کرن تو منع فرمائے. بڑی اہم چیز بھی, بڑا اہم پوائنٹ بھی. اللہ نے کیری چیز تو منع فرمائے زیادتی. آج مسلمان چھوٹے کے نے گھنتے بڑے تک, محکوم کے نے گھن کے حاکم تک, اگر گھر دے اندر ایک ادنا فرد کے نے گھر دے سربراہ تک, ہر شعبہ زندگی دے وچ ساری کوششیں ہوندی ہیں جو لوجے تے کہیں نہ کہیں رنگ وچ زیادتی کروں, اپنی من اور چاہ کو پورا کروں. سورہ یونس دی آیت نمبر 23 ہے. اللہ تبارک و تعالی فرمائے دے یا ایھا الناس, اے کائنات دے لوگو, انما بغیکم علی انفسکم, اے جری دوجھے لوگیں تے ظلم زیادتی کریں دے وے علی انفسکم, تو اپنے گھاٹے پوسی. اللہ کریم او کی میں پوسی کہیں دا وگھا زمین دا کھسی کنے آئی کو تو فائدہ تھی دا پائے, تو آدھی تیرا نقصان تھی سی سمجھ نہیں آیا. فرمایا متال حیاتی دنیا, اے دنیا دے وچ زیادتی کرتے فائدہ تا چاہی کھڑے ظاہری طور تے, ثم الینا مرجعکم, کیا تسا میرے ولنا نہیں, ایک نیوار اسی جرے نیوار میرے والا اس کو. ذرا اللہ دا انداز سمجھائے آیت دا. فرمایا فَنُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ, اے انسانا جڑے ویلے لوگے تے زیادتیاں کر کے میں رب دی دربار دے اندر ہوسیں, میں اللہ تے کو ڈسے سا جو تو کیوں جو میں کام کریں دا ہوں دی. قرآن دا انداز چیک کریں, بندہ جلے کاوڑے چھوڑے نا وہ فلانا کام کی تھی کوئی نہ صحیح ڈسیں دا میں تے کو کیا دے تے اگلے دا پتا پانی تھی وے جتنا بڑا ہوتا ہوئے اتنا در میں دے. تے کائنات دا رب پہ فرمے دے لوگوں جرے بینے تے زیادتیاں کی تھی ودے وے نہیں قیامت دا اسی تو سا میرے ولنے وال میں نسے سا دو کو جو کیو جو میں کرتوت تو سا کریں دے آوے. اے زیادتی ہی بھی. سن سنن نبی داود دی بڑی پیاری حدیث, سنن نبی داود جلد نمبر 2 حدیث نمبر 4902, صحیح سند دے نال. میں جتنا بھی حدیثاں پڑھیں نا دنیا دا کوئی عالم تے کوئی نہ آکسی فلانا حدیث کمزور ہے, فلانی کچی ہے یا ضعیف ہے. اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ما من ذنب اجدر ان یعجل اللہ تعالی لصاحبہ العقوبۃ فی الدنیا ما یدخر له فی الاخرہ مثل البغی وقطیعۃ الرحم. میرا پیارا نبی فرمے دے لوگو جڑا بندہ رشتہ داری توڑنے دے یا زیادتی کریں دے, یاد رکھیں نے دوئے کم کیا کریں دے, رشتہ داری توڑیں دے یا کیا کریں دے, کہیں دے ظلم زیادتی کریں دے. میرا نبی فرمے دے ایو جمع گناہ ہے این لائے کے بندہ کہ اللہ کو دنیا دے بھی سزا رہے وے آخرت بھی سزا رہے. حالانکہ عام اصول ہے جے کو دنیا تے سزا مل ونجے توبہ تھی میں دی معافی ہو میں دی, لیکن رشتہ داری کو توڑنا اور کئی مسلمان دے نال زیادتی تے ظلم کرنا, اللہ دے رسول فرمے دے یہ جمع گناہ ہے. رب دنیا چ بھی سزا دے سی, سزا سنبھال کے رکھ سی, آخرت چ سزا چکھے سی. کیڑا کیڑا پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا تے کو فرمان سناواں. آج ساری امت بالخصوص سٹوڈنٹ نوجوان نسل پیپر امتحان دے نیواروں میں نا خلاصہ گلیں, کیا گلیں
اتھو چترا پھیرا دے کے آتے کہ میں جمعہ دا خلاصہ سنا کے اپنی بات ختم کرا. عرض کی تامی اللہ نے عدل دا حکم دیتے. عدل سب تو پہلے اللہ دے نالے جو جی میں اللہ ہے وہ جمع بیا کوئی نہیں. عدل دا دوجہ مستحق تیرے سارا پیغمبر ہے. پیغمبر دے نال عدل ہے. پیغمبر دی بات جتنا اچھی ہے کائنات اچھ کہیں دوجہ دی بات اتنا اچھی نہیں. ہر انسان دے نال اللہ نے تے کو سکو عدل دا حکم دیتے. اللہ نے دوجہ حکم احسان دا دیتے. ہر انسانیت دے نال اور ہر اللہ دی مخلوق دے نال سونا برتاؤ کرن دا اللہ نے حکم دیتے. رشتہ دارے کو غریبے کو یتیمے کو مسافرے کو عطا کرن دا اللہ نے حکم دیتے. اور اللہ نے بے حیائی تو برائی تو کہیں دے نال ظلم زیادتی کرن تو بھی میرے رب نے منع فرمائے. اے ہن بھنے ترٹے چند الفاظ جڑی آیت دی روشنی دے وچ میں تو گوش گزارن دی کوشش کیتی ہے. اللہ تبارک و تعالی کنے دعا ہے اللہ پاک میرا سناونا